یا رسم وقت جدائیے ہن آدھے لوک ولا ملسوں، یا رسم وقت جدائیے ہن آدھے لوک ولا ملسوں۔ سارا رکنا۔ السلام علیکم، اج دی ویڈیو کریں دیا شروع۔ اج جمعہ دا دن ہے تے میں آ گیا دکان تو واپسی۔ این جگہ تے ککر کڑ گئے نے تے کماند تھا پہلے سرے مائی، ہن تھا کماند رات دی ہے۔ پچھلے تو میری ویڈیو ڈٹھا اسے ہلکے ہلکے بدل بڑے کھڑے چیک کرو۔ یہ دفعہ کماند کچھ زیادہ رہندی پی ہے یہ علاقے دے وچ۔ اے پہلے ساری کنے کھئی او اتنے تک اے کماند رہ گئی ہے، او دھڑ دے پرو انو لاتے وینے نہر تک ساری کمان دے، وہ کمان دے۔ یہ کپارا دی پی ہے، ماشاء اللہ نکل دی پی ہے تھوڑی تھوڑی، چیک کرو۔ کل پانی دوا رہنے دا، کل لگ سے پانی۔ یہ انجا تے کمان دی ہے، بھال آتی ہے نہیں، یہ مارا لگ ویتی ہے نہیں، یہ کمان دی کھڑی ہے تھوڑا ٹوٹا ڈیلی دا گمی والے کپ میں دین گنا چیک کر۔ روڈ دے پہ رس نکلی پی اس تو کوئی بڑی ٹریکٹر ٹرالی چڑھن دے نا، رس ساری نکل دی ہے، چیک کر۔ تھوڑا ٹوٹا بچا کھڑا، اے این کو کہن دین شکرا۔ اے چیک کرو ککڑی دے بچے، اے کپا واسطے زمین تیار کرن دے ون۔ اے بکریاں چرن دے ون، او گمی کے چراتے بجے ادھی پھجا ڈرات والا گھر گئے نسی۔ او بندہ کمان کپینا پہ ریڈی کھڑی ہے کپانا ہے بدے، چیک کرو موسم چیک کرو، ہلکے ہلکے جھوڑ بڑے ہڑے ہلکا ہلکا۔ گلے زر کرا پھر گن اندے ہن حل مار تے کھلے نکل سن۔ اے کمان ردی پی اے کپارا دی پی اے، چیک کر دیہات دا ماحول چیک کرو۔ تسا اج دی ویڈیو کرن دی ایتھے ہی اینڈ تے وال مل سن کہ نئی ویڈیو نال تے ویندے ویندے ایک آخری شعر تھی ونے۔ یہ رسم وقت جدائی اے ہن آدھے لوک ولا مل سن، یہ رسم وقت جدائی اے ہن آدھے لوک ولا مل سن۔ سارا رکنا ساکے مشکل ہے تو روک نہ روک بلا ملسوں، منظور خدا کو جیلے تھے اسن جوک بلا ملسوں۔ پاکستان زندہ باد۔